عثمان کیوں پریشان سے افسوس کس چیز دائے حضرت عثمان فرماندے نے اے میرے محبوب رشتے تو مینوں ہور بھی مل جان گے نکاح لئی بیٹیاں تو ہور بھی مل جان گیاں پر اے میرے محبوب اج میرے رشتے تواڈے نالوں ٹوٹ گئے نے اج میریاں نسبتاں تواڈے نالوں ٹوٹ گئیاں نے ادو حضرت جبریل علیہ السلام تشریف لیتے آئے نے تے حضرت جبریل فرماندے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ حکم پہ فرماندے نے کہ کلثوم دا نکاح بھی عثمان نو دے چھڈو سبحان اللہ میرے پاک پیغمبر دی دو بیٹیاں عثمان دے نکاح دے اندر ہیں جنوں رہن بنے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک پیغمبر دی دوسری بیٹی دا بھی انتقال ہو گیا حضرت کلثوم بھی دنیا تو چلیاں گیا حضرت عثمان نے پھر رونا شروع کر دیتا میرے آقا پوچھتے نے عثمان کیوں روندے پے ہو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رشتے تا مینوں اور بھی مل جان گے پر اج میریاں نسبتاں حضور نال ٹوٹ گئیاں نے روایات دے اندر آندا ہے کہ میرے پاک پیغمبر نے فرمایا عثمان اگر میری 40 بیٹی بھی ہوندی تے کے بعد دیگر میں تیرے نکاح دے اندر دیندا جاندا اے عثمان پھر بھی تو حیا والا ہے میں تصورات دی دنیا دے اندر سوال کر دیتا کہ اے میرے محبوب عثمان لئی اتنے پیار کیوں نے میرے آقا فرماندے نے عثمان ذرا چھاتی مار تے ویکھ لے محمد دے گھر دے اندر دی اور کوئی نہیں ہے بیٹی اور کوئی نہیں ہے اے عثمان اگر میری بیٹی اور ہونی میں تینوں نکاح دے اندر دے دیندا اے عثمان چھاتی مار تے ویکھ لے تے میں آکھیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انیاں محبتاں عثمان دے نال کیوں نے اتنے پیار عثمان دے نال کیوں نے اتنا عشق پیار تے عثمان دے نال کیوں نے میرے آقا فرماندے نے اس دھرتی دے اُتے میں محمد رنگا سسر کوئی نہیں ہے تے عثمان رنگا جوائی کوئی نہیں ہے سبحان اللہ میں عثمان رنگا مینوں جوائی کوئی نہیں ملنا تے میں محمد رنگا سسر بھی کوئی عثمان میرے دوستو عثمان ہجرت کرتے مکہ تو صحابہ مدینہ آئے تشریف لیتے پین نہیں پانی نہیں ایک ہی کنواں ہے میٹھا بیر روما اور وہ یہودی دے قبضے دے اندر ہے میرے محبوب نے فرمایا جڑا ہے کنواں خرید تے مسلمانوں دے نام وقف کرے میں محمد ہوں جنتی ضمانت دینا سبحان کہ وہ جنتی ہے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ اس یہودی دے کول گئے آکھن لگے بھی کی خیال ہے کنواں بیچنا ہے انہیں کہ نہیں یار پورا تہیں بیچنا ادھا بیچنا 40,000 درہم ہے قیمت 40,000 درہم مینوں دے دے ایک دن پانی تو بھرنا ہے تو ایک دن پانی میں بھرنا ہے حضرت عثمان نے فرمایا ٹھیک ہے طے ہو گیا جس دن حضرت عثمان رضی اللہ عنہ کا نمبر پانی بھرن دا حضرت عثمان نے اعلان فرما دیتا بھی آج میاں کوئی عیسائی بھرے یہودی بھرے سکھ بھرے ہندو بھرے جو بھرے کوئی قیمت نہیں ہے مفت لوگ کی کر دے کہ جس دن حضرت عثمان دی باری ہوندی اس دن پانی ایک دن اضافی بھر کے رکھ لیں گے دوسرے دن کوئی بھی نہ جانا یہودی نے بالآخر مجبور ہوتے رکھا کہ عثمان اے دعا حصہ بھی تو رکھ لے اج بھی اس کنویں کی جڑی رجسٹری ہے عثمان دے نام چلتی پئی ہے سبحان اللہ عثمان زندہ اج بھی پانی مفت لوگ پیندے پے ہیں حضرت عثمان رضی اللہ عنہ سے دوسرا حصہ خریدا میرے آقا مسند نبوی دے اندر تشریف فرمائے حضور ان کی پیاس لگی ہوئی ہے تے جس لے دوسرا حصہ خریدا تے میں درم سٹے تے یہودی نو کہندے نو شمار کر تے میں آندا پیاں گن جے تھوڑو ہون تو ہور لے لویں تے ایک پانی دا پیالہ بھرا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ مسجد نبوی دے اندر تشریف لے کے آئے نے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے سامنے پانی دے پیالے نو کر دیتا میرے محبوب پیالے نو پکڑن لگے حضرت
سبحان اللہ سونے اج دل چاہتا ہے کہ لب مصطفیٰ دے ہون تے ہاتھ عثمان دے ہون سبحان اللہ سونے میرا دل کرتا ہے تنما دے ہتھاں دے نال ہی پانی پلاواں تمیاں کل ہونے کوثر دے اندر میرے محبوب نے دنیا دے اندر سارے دے احسانات دے بدلے دے دتے کل ہونے کوثر ہوئے گا دائیں ابو بکر بائیں حضرت عمر اس امت دے نیک لوگ جڑے دائیں سائڈ تو آن گے میرے آقا کوثر دے وچوں جام بھرن گے حضرت صدیق اکبر نو دین گے حضرت ابو بکر امت نو پلان گے جڑے کھبی سائڈ تو آن گے میرے آقا جام بھرن گے کوثر دے اندروں حضرت عمر نو دین گے حضرت عمر امت نو پلان گے لیکن اس امت دے اندر ایک شخصیت ہے ایک ہستی ہے جو حوض کوثر تے آئے گی میرے آقا جام بھرن گے اے کون ہے اینو عثمان کہندے نے سبحان اللہ حضور اج پیالہ بھرن گے تے عثمان دے سامنے کرن گے حضرت عثمان نے سر کو پکڑ لگے تو حضور واپس کر لینا پھر واپس شمیر صاحب 3 دفعہ نہیں ہوئے گا جب مسجد نبوی دے اندر ہویا کہ حضور بھی پیالہ واپس کریں گے کہ حضرت عثمان